ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ اج میرے کول میرے دوست مینوں ملن آئے، محمد یوسف صاحب۔ میں ایہناں نوں پیار دے نال شاہ صاحب کہنا واں۔ ایہہ بڑی دوروں میرے کول تشریف لے کے آئے آ تے میرے بیٹے اویس نے کہیا کیوں نہ اج موقعے توں فائدہ اٹھاؤندے ہویاں ایہناں دے نال کوئی ویڈیو بنا لئیے۔ سرکار دی آمد دا مہینہ، میں اوس حوالے دے نال اک رباعی پیش کر رہیا۔ کھڑ گئے، کھڑ گئے پھل تے مہک پئے سب گلشن۔ کھڑ گئے پھل تے مہک پئے سب گلشن، کلی کلی نوں ویکھ قرار آیا۔ انتظار دیاں گھڑیاں ختم ہوئیاں، نبیاں ساریاں دا تاجدار آیا۔ انتظار دیاں گھڑیاں ختم ہوئیاں، نبیاں ساریاں دا تاجدار آیا۔ اے ربا تینوں مبارکاں ہون لکھاں، اے ربا، اے ربا تینوں مبارکاں ہون لکھاں، ساڈا نبی آیا، تیرا یار آیا۔ اے ربا تینوں مبارکاں ہون لکھاں، ساڈا نبی آیا، تیرا یار آیا۔ وس پیا جمیل جہان سارا، لے کے سوہنا ایہہ پہلی بہار آیا۔ وس پیا، وس پیا، وس پیا جمیل جہان سارا، لے کے سوہنا ایہہ پہلی بہار آیا۔ پر کنا اپنے یار نال پیار رب نوں، کنا خیال رکھدا اے اپنے یار دا رب۔ سوہنے یار نوں نظر نہ کتے لگ جائے، اپنے یار دے صدقے اتاردا رب۔ سوہنے یار نوں، سوہنے یار نوں نظر نہ کتے لگ جائے، اپنے یار دے صدقے اتاردا رب۔ سانوں نعمتاں دی صورت وچ ملدا جو کجھ یار دے سر توں واردا رب۔ سانوں نعمتاں دی، سانوں نعمتاں دی صورت وچ ملدا جو کجھ یار دے سر توں واردا رب۔ کڈے چنگے نیں، کڈے چنگے نیں بخت جمیل ساڈے، سانوں دیندا اے صدقہ سرکار دا رب۔ پر میرے مولا دے، میرے مولا دے دین دے رنگ وکھرے۔ اوہ دیندا پتہ نہیں کیہڑیاں پاسیاں توں۔ میرا مولا، میرا مولا جد کرم دی خیر پاؤندا، خیر جھلی نہیں جاندی فیر کاسیاں توں۔ میرا مولا، میرا مولا جد کرم دی خیر پاؤندا، خیر جھلی نہیں جاندی فیر کاسیاں توں۔ کیویں مولا نوں مننا ہے مولا، پچھ لے کربل دے سیداں پیاسیاں توں۔ جگ کھاندا اے رزق جمیل جیہڑا، نبی وار کے دیندا، نبی وار کے دیندا نواسیاں توں، نبی وار کے دیندا، نبی وار کے دیندا نواسیاں توں۔ کیہڑی کیہڑی نعمت اوہدی تسیں جھٹلاؤ گے؟ کیہڑی کیہڑی نعمت اوہدی تسیں جھٹلاؤ گے؟ کیہڑی کیہڑی چھڈو گے تے کیہڑی کیہڑی کھاؤ گے؟ کیہڑی کیہڑی نعمت، کیہڑی کیہڑی نعمت اوہدی تسیں جھٹلاؤ گے؟ کیہڑی کیہڑی چھڈو گے تے کیہڑی کیہڑی کھاؤ گے؟ کوئی وی مک سکدی نہیں، کیہڑی نوں مکاؤ گے؟ بوہا چھڈ سوہنے دا جمیل کتھے جاؤ گے؟ سانوں نعمتاں دی صورت وچ ملدا جو کجھ یار دے سر توں واردا رب۔ کڈے چنگے نیں بخت جمیل ساڈے، سانوں دیندا اے صدقہ سرکار دا رب۔ سانوں دیندا، سانوں دیندا اے صدقہ سرکار دا رب۔ ماشاءاللہ جی، بڑی مہربانی۔ ایہہ تشریف بڑی دوروں جھنگ روڈ توں لے کے آئے نیں۔ اللہ سوہنا ایہناں دا عشق سلامت رکھے۔ آلِ رسول دے نال بہت محبت کردے نیں، بہت مودت کردے نیں۔ اللہ ایہناں دا عشق سلامت رکھے۔ آلِ رسول دے نال اللہ سوہنا ایہناں دی مودت قائم رکھے۔ اللہ دی ذات ایہناں دی والدہ دا سایہ ایہناں دے سراں تے ہمیشہ قائم رکھے۔ ناظرین، محمد یوسف صاحب جھنگ روڈ توں آئے نیں، شاداب موڑ توں۔ ایہہ میرے بڑے پرانے تے پیارے دوست نیں۔ ایہناں دا نام محمد یوسف آ تے میں ایہناں نوں پیار دے نال شاہ جی کہنا واں۔ ایہہ میری محبت آ تے ایہناں دے نال پیار آ۔ تے بڑی دیر توں میرے دوست نیں، بڑے محبت والے نیں تے ایہہ بہت اعلیٰ تے بے لوث محبت آ ایہناں دے نال مینوں، تے مینوں ایہناں نوں میرے نال بے لوث محبت آ، بغیر کسے لالچ دے اتوں محبت آ۔ ہن ایہناں دے نال ایہہ یادگار ویڈیو بن رہی آ، ایہناں دے نال کوئی دو چار گلاں اسیں پیار محبت دیاں، پرانے ساتھ دیاں اسیں تہاڈے نال شیئر کردے ہاں۔ ایہہ جمیل صاحب، ہاں جی۔ علامہ صائم چشتی صاحب، جیہڑے کسے دا مینوں نہیں پتہ، میری نظر دے وچ میں ایہہ کہنا کہ تاجدارِ فیصل آباد علامہ محمد صائم چشتی صاحب دے ایہہ شاگرد نیں تے میرے استادِ محترم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لہٰذا میں ایہناں دا بہت ادب کردا۔ اللہ تعالیٰ ایہناں نوں لمبی زندگی اور ساڈے سراں تے قائم رکھے۔ آمین، آمین۔